بڑا مان ودھایا اے۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پنجتن، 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 میری روح دی غذا پنجتن، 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 سانوں ملدی شفا پنجتن، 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 پنجتن۔ مولا علی جیہا دربار نہیں، مولا علی جیہا دربار نہیں، تے حسین جیہی سرکار نہیں۔ جیندا پنجتن نال پیار نہیں، جیندا پنجتن نال پیار نہیں، اوہدے کلمے تے اعتبار نہیں۔ پنجتن، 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 پنجتن۔ اچی شان بتول دی اے، بیٹی رسول دی اے، اچی شان بتول دی اے، اچی شان بتول دی اے، جیہڑی بیٹی رسول دی اے۔ ماں حسن حسین دی اے، ماں حسن حسین دی اے، بڑا رتبہ پایا اے۔ ماں حسن حسین دی اے۔ انج نہیں، دوویں ہتھ چا کے کہنا اے، ماں حسن حسین دی اے، بڑا رتبہ پایا اے۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پنجتن، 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 پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ سبحان اللہ۔ امین علی دا حکم ہو گیا اے کہ ذکر علی کریے تے مکاویے کم۔ اے ناں مٹھا علی دا چاونا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا چاونا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا چاونا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا چاونا، ناں مٹھا علی دا۔ کسے دے روکیاں رکنا کوئی نہیں، کسے دے روکیاں رکنا کوئی نہیں، لنگر سخی دا مکنا کوئی نہیں۔ مولا بندے اساں بس کھاونا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا۔ علی، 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 علی۔ علی، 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 اوہدا ہتھ ید اللہ اے، چہرہ وجہ اللہ اے، چہرہ وجہ اللہ اے۔ علی جتن کسے دی نہیں، جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا چاونا، ناں مٹھا علی دا۔ قبلہ شاہ صاحب، پڑھے لکھے سادات تشریف فرما نیں، DNA test, میں وضاحت نہیں کرنا چاہندا شاہ جی۔ ہوندی پئی اے شاہ صاحب، ونڈ تمامی، کون حلالی، کون حرامی۔ ہوندی پئی اے ونڈ تمامی، کون حلالی، کون حرامی۔ ہوندی پئی اے ونڈ تمامی، کون حلالی، کون حرامی۔ اساں نعرہ علی دا لاونا۔ نعرہ انشاءاللہ علی دے ذکر تے ہی میں نوکری مکمل کر رہیا، شاہ صاحب۔ ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، ناں مٹھا علی دا، چا بنے ناں مٹھا علی دا۔ علی، علی، علی۔ اتنی دوویں ہتھ چا کے۔ حیدر، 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 ہاں، ایویں نہ توں جندڑی نوں رول بندیا۔ علی، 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 علی بول بندیا۔ علی ہے سہارا مولا، علی ہے سہارا، ہر بے سہارے دا۔ علی باجھوں پل نہیں گزارا اوگن ہارے دا۔ علی نال مولا، علی نال بغض رکھے ایویں توں نکمیا۔ اوتھے تیرا حج ہووے جتھے علی جمیا۔ علی نال، ہاں مولا، علی نال بغض رکھے ایویں توں نکمیا۔ اوتھے تیرا حج ہووے جتھے علی جمیا۔ واجد علی کریں نہ وسارا مولا علی دا۔ اک واری مار فیر نعرہ مولا علی۔ نعرہ حیدری۔ واجد علی کریں نہ وسارا مولا علی دا۔ اک واری مار فیر نعرہ مولا علی دا۔ نعرہ علی، ہاں، نعرہ علی، ہاں، نعرہ علی بڑا انمول بندیا۔ علی، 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 علی بول بندیا۔ لٹا کے اپنا گھر کیتا، لٹا کے اپنا گھر کیتا، لٹا کے اپنا گھر کیتا، خدا دا گھر آباد۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ، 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 زندہ۔ انج نہیں یار، میں ایتھے ہی مکا دینا ہے۔ جیہڑا حسین نوں زندہ مندا ہے، دوویں ہتھ چاوے آخری دفعہ حسین دے ناں۔ ہتھ تھلے نہیں کرنے، دوویں ہتھ لہرا کے کہنا ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ، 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 زندہ۔ لٹا کے اپنا گھر کیتا، لٹا کے اپنا گھر کیتا، خدا دا گھر آباد۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ تسی سارے وی زندہ باد۔ نعرہ حیدری۔ اللہ پاک زندگی دراز کرے مولا۔ علی کا زیب و زین زندہ ہے، علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کے دل کا چین زندہ ہے۔ مت ڈھونڈو دنیا کی بے زباں کتابوں میں، جب سنو اذاں تو سمجھو حسین۔ حسین۔ واہ، واہ۔ جب سنو اذاں تو سمجھو حسین زندہ ہے، حسین زندہ ہے۔ کیا بات ہے قبلہ سید، کیا بات ہے۔ ہتھ چکی، نعرہ حیدری۔ آؤ میں مائک سمیع صاحب نوں دینا ہے۔ تساں اک واری دونوں ہتھ چک کے علی علی دا میرے نال ورد کرنا ہے۔ دا مست قلندر، دا مست قلندر۔ قبلہ، ایہہ جیویں چلا رہے نیں، اک واری انہاں نوں چلاون دیو۔ دا مست قلندر۔ آ جیہڑے تسی کھڑے ہو، اک واری تسی وی ہتھ چک کے، دا مست قلندر، دا مست قلندر، میرے دل دے اندر، میرے دل دے اندر، دا مست قلندر، میرے دل دے اندر، میرے نس نس بولے، میرے نس نس بولے۔ اک منگتا آیا، اک منگتا آیا۔ میں مولا علی دی سخاوت بیان کرنی، میں بھائی نوں دے دینا ہے۔ اک منگتا آیا، اک منگتا آیا، اک منگتا آیا۔ جیہڑی فرنٹ سیٹاں تے بیٹھا ذرا چک، اک منگتا آیا، اک منگتا آیا۔ او کہنے لگا سی، او کہنے لگا سی، مینوں بھوک لگی ہے، مینوں روٹی دے دو، مینوں روٹی دے دو۔ میرے مولا بولے، ایہنوں روٹی دے دو۔ او کمبر بولا، او کمبر دے اندر۔ ایہدی چس نہیں آؤنی نہ تہانوں تے نہ مینوں۔ اک واری سارے مل کے علی علی کرو۔ او روٹی بڑی ہے صندوق دے اندر، بولا بولے صندوق ہی دے دو۔ او کمبر بولا، او کمبر بولا، او صندوق پڑا ہے او اونٹ دے اوپر۔ پھر مولا بولے، اینوں اونٹ ہی دے دو۔ او اونٹ کھڑا ہے قطار دے اندر۔ میرے مولا بولے، آخر تے ہتھ چھوڑا، میرے مولا بولے، میرے مولا بولے، قطار ہی دے دو۔ جیوے جیوے، جیوے جیوے، تیرا اکبر جیوے، تیرا اصغر جیوے، تیرا غازی جیوے، تیرا قاسم جیوے۔ چنگا لگدا نہیں تینوں علی دا ناں، بندے رب دے، رولا توں پایا نہ کر۔ رزق رب دا ہے، علی ونڈاوندا ہے، ہتھوں دشمن دے روٹی توں کھایا نہ کر۔ زچہ خانہ ہے علی دا بیت اللہ، اینوں چم کے حاجی سدایا نہ کر۔ نعرہ حیدری لایا توں چڑ جاندا ہے، ایویں اپنے آپ نوں پڑایا نہ کر۔ جے تینوں چاہیدا ہے اللہ دا گھر، میرے مولا دا نعرہ وی لا لیا کر۔ آخر مٹی نے مٹی دے وچ جانا ہے، کوئی غیراں دی گولی وی کھا لیا۔ قبلہ سید، تھرمامیٹر سے تاپ چیک کیا جاتا ہے، تھرمامیٹر سے تاپ چیک کیا جاتا ہے اور ذکر علی سے باب چیک کیا جاتا ہے۔ میری مراد فخر جڑانوالہ، بہت خوبصورت پڑھن والے حضرت علامہ حافظ القاری سمیع اللہ صاحب اپنا نورانی وجدانی خطاب فرمان گے اور علی علی کر دین گے، مولا حسین دا ذکر کرن گے، غازی عباس دا ذکر کرن گے۔ ذرا ہتھ چک کے، ہتھ بلند کر کے، پنجہ کڈھ کے مار نعرہ حیدری۔ جے کر گیت علی دے گاسیں، قبلہ سید آخری رباعی، جے کر گیت علی دے گاسیں، تیریاں نسلاں وی تر جاسن۔ او خالد توں پنج تن دا ہو جا، تیرے پنجے گھیو وچ رہسن۔ او خالد توں پنج تن دا ہو جا، دکھیا کی جانے چین کی اے۔ او جھلیا میم توں پچھ عین کی اے۔ دکھیا کی جانے، جیہڑا بندہ مولا حسین دے ناں تے ہتھ چاوے، اس بندے دا میں ہتھ آ کے چم لینا ہے۔ دکھیا جانے چین کی اے، او جھلیا میم توں پچھ عین کی اے۔ میری گل نہ خالد منی، قرآن توں پچھ حسین کی اے۔ میری گل نہ خالد منی، قرآن توں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ سر۔ ذکر علی ہووے، او نہیں تھکدے ہوندے۔ نعرہ حیدری! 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 یعنی جلدی کر۔ 12 بجے تک۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد وسند الأنبياء والمرسلين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال، قال رسول الله صلى الله عليه وسلم: أنا مدينة العلم وعلي بابها، فمن أراد العلم فليأت باب المدينة. صدق الله ومولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ رب نے فرمایا، ان اللہ، بے شک میں، وملائکتہ، اور میرے فرشتے کی کرنے ہیں؟ یصلون علی النبی، میرے نبی دی ذات تے درود پڑھنے ہیں۔ احباب، کیڈا چنگا، احسن تے اعلیٰ کم اے، جیہڑا رب آپ وی پیا کردا اے۔ جیہڑا رب آپ وی پیا کردا اے، اپنیاں فرشتیاں کولوں وی کروا رہیا اے۔ تے یا ایھا الذین آمنوا، ایمان والیاں نوں وی حکم دے رہیا اے۔ صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والیو، میں وی پیا پڑھنا، میرے فرشتے وی پڑھدے نیں۔ ایمان والیو، تسی وی میرے یار دی ذات تے درود پڑھیا کرو۔ آقا علیہ السلام نے فرمایا، اک حدیث پاک درود پاک دی فضیلت دے اندر، پھر میں اپنے موضوع دی طرف۔ فرمایا، جیہڑا بندہ میری ذات تے اک واری درود پڑھے، کنی واری؟ اک واری۔ میرا مقصد اے کہ چلو آپاں اولیاء اللہ دی بارگاہ وچ بیٹھے آں تے اتھوں یقیناً جیہڑا بندہ ہوندا اے خالی تے جاندا ای نہیں نا۔ تے اسی انہاں دے غلام تے نوکر آں، اسی تے خالی جاون دینے ای نہیں۔ چپ کیوں ہو گئے او؟ لنگر وی ملسی یار۔ سبحان اللہ۔ فرمایا، جیہڑا بندہ اک واری درود پڑھے، اللہ پاک اوہدے نامہ اعمال وچ 10 نیکیاں لکھدا اے۔ کلیاں 10 نیکیاں نہیں لکھدا، 10 گناہاں نوں وی مٹا دیندا اے اور 10 درجات نوں بلند فرما دیندا اے۔ محبت نال پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ جنہوں جنہوں میرے کریم آقا لجپال حسین دا زمانہ یاد اے، میرے نال کہنا، اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے۔ اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، اور نحر پر عباس کا بازو کٹانا یاد۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، اور نحر پر عباس کا بازو کٹانا یاد ہے۔ حسین ابن علی، سارے کہو جنہوں زمانہ یاد اے، تیرا زمانہ۔ کیا بات ہے سرکار۔ صرف دو گلاں کرنیاں۔ اک رب دا فرمان تے دوئے رب دے یار دا فرمان۔ بھاویں گھٹ اے، لیکن عشق دلاں چ بڑا اے۔ ایہہ تے میں اوندی ویکھ اللہ نے فرمایا، الا خبردار سن لو، ان اولیاء اللہ، میرے جیہڑے بندے نیں، لا خوف، ولا هم یحزنون، تے کسے دا ڈر۔ رب دا فرمان، رب دے یار دا فرمان۔ فرمایا، انا مدینۃ العلم، میں علم دا شہر۔ وعلی ابوابها، فمن اراد العلم، جن نے اس علم نوں سکھنا ہووے، فلیأت باب المدینۃ، اس شہر دے دروازے توں لنگھ کے آوے۔ میں علم دا شہر تے علی اس دا دروازہ۔ تے جن نے علم سکھنا ہووے، او دروازے توں لنگھ کے آوے۔ احباب، تیرے تے میرے لجپال علی نے اس حدیث تے جمعہ فرمایا اور جمعے دے خطبے دے اندر فرمایا، میرے محبوب نے فرمایا ہے کہ حضور علم دا شہر نے تے میں اس شہر دا دروازہ۔ احباب، اج جن نے جیہڑا پچھنا ہے، پچھ لوے، علی اس دے سوال دا جواب۔ سبحان اللہ، کیا بات ہے۔ خدا کرے میں جیہڑے جملے بول چلیاں، تہانوں سمجھ آ جاوے۔ میں نا جی اوتھے بیٹھا نا، تے میں سوچ رہیا کہ آل رسول نے، انہاں نوں کنڈ تے نہیں ہو رہی۔ پھر مصطفیٰ جان کائنات دی اک حدیث یاد آ گئی۔ فرمایا، نیۃ المؤمن خیر من عملہ، مومن دی نیت اوہدے عمل توں بہتر ہے۔ پھر میں ایہہ سوچ کے ایتھے آ گیا کہ حضور دی آل ہمیشہ ساڈی کنڈ تے ہونی چاہیدی ہے۔ واہ، کیا بات ہے۔ علی پاک نے خطبے دے اندر فرمایا، اج جن نے جیہڑا سوال پچھنا ہے، پچھ لوے، علی اس دا جواب۔ سوال پچھن والے نے پچھیا، اے علی، جیہڑے رب دی عبادت کرنا ہے، کدی اس رب نوں وی ڈٹھا ہے؟ گلاں تھوڑیاں پیر صاحب کرساں، لیکن سمجھ آسی۔ جیہڑے رب دی عبادت کرنا ہے، کدی اس رب نوں وی ویکھے؟ علی پاک فرمان لگے، قسم ہے رب کعبہ دی، علی اک سجدہ کرے، دوجا اودوں تک کردا نہیں جدوں تک اپنے رب دا دیدار نہ کر لے۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ یا علی، یا علی۔ فرمایا، علی اک سجدہ کرے، دوجا اودوں تک کردا نہیں جدوں تک اپنے رب دا دیدار۔ جدوں میں وڑیا نا جی، شروع توں لے کے آخر تک علی علی سنی ہے، تے مینوں پتہ لگ گیا علی آلے بیٹھے نے۔ میں سوچیا کہ ہک رب دا فرمان، دووے رب دے یار دا فرمان، تے تریا رب دے یار دے یار علی دا فرمان۔ احباب، ایہہ سوال ہو رہے ہن، علی پاک جواب دے رہے ہن۔ لوگ سوال کر رہے تے علی پاک جواب دے رہے۔ سدرۃ المنتہیٰ تے جبریل بیٹھے، عرض کردے نے، یا اللہ، جے حکم دیویں تے اج میں وی علی نوں سوال کراں۔ فرمایا، سوہنیا، جے اج حکم دیویں تے میں وی علی نوں سوال کراں۔ احباب، رب کعبہ نے فرمایا، اے جبریل، جا جیہڑا سوال کرنی کر لے۔ میرے علی نے کسے عام سکولاں تے یونیورسٹیاں تے کالجاں دے چیپٹر نہیں پڑھے، میرے یار دے عشق دے چیپٹر نے۔ ہن علی پاک پھر آپ نے جواب دتا۔ سدرۃ المنتہیٰ تے جبریل آئے، انسانی شکل وچ آ کے عوام الناس دے وچ بہہ گئے۔ تیرے تے میرے کریم لجپال علی نے فرمایا، جن نے جیہڑا سوال کرنا ہے کر لوے، علی اس دا جواب دیوے گا۔ تے ادھروں جبریل نے ہتھ چا لیا۔ جبریل کہن لگے، جی میرا اک سوال ہے۔ فرمایا، کی سوال ہے؟ کہن لگے، میرا سوال ایہہ ہے کہ دسو اس ٹائم جبریل کتھے؟ فرمایا، دسو اس ٹائم جبریل کتھے؟ جبریل نے فرمایا، جی دسو، اس ٹائم جبریل؟ تیرے تے میرے کریم علی نے نگاہ اٹھائی، سدرۃ المنتہیٰ تے جبریل کوئی نہیں۔ تحت الثریٰ زمین تے جبریل کوئی نہیں۔ علی نے نگاہ اٹھائی، مشرق ولے جبریل کوئی نہیں، مغرب، شمال تے جنوب ولے جبریل کوئی نہیں۔ علی پاک کہن لگے، اے سوال کرن والیا، علی دا علم آکھدا اے، یا توں جبریل ایں یا میں جبریل۔ علی دا علم أيديهم وتشهد أرجلهم بما كانوا۔ بروز محشر رب نے جسم دے ہر اعضا کولوں پچھنا اے کہ دس اس بندے نے تیرے نال کی سلوک کیتا اے۔ ہتھاں نوں اس واسطے چوایا جاندا اے، جدوں رب انہاں کول پچھے تے آکھن، تیرے علی دا ذکر ہو رہیا نا۔ تیرے علی دا، تیرے یار دے یار علی دا ذکر ہو رہیا نا، تے انہیں سانوں چا کے آکھیا سبحان اللہ۔ چا کے آکھو۔ جیہڑا نال دا نہ آکھے ہوندا، ہتھ پھڑ کے آکھو سبحان اللہ۔ احباب، مختصر، مرحب، جس نوں لقب ملیا رستم عرب، عرب دا پہلوان، گھوڑے تے بیٹھا تے مدینے آ گیا۔ آ کے آکھدا اے، ہن علی دا پتہ دسو۔ بندے بندے کول پچھدا اے، علی دا، علی دا، علی دا پتہ دسو۔ چلدا چلدا تیرے تے میرے لجپال علی گزردے جا رہے نیں تے پچھوں آیا تے کن تے ہتھ رکھ کے آکھدا اے، اے بچے، علی دا پتہ دس۔ آہا، واہ واہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کمال ہے۔ علی پاک دا قد مبارک درمیانہ، کہن لگا کہ اے بچے۔ جدوں بچے دا نام سنیا نا تے علی پاک نے پچھے دیکھیا، آندے نیں، فرماندے نیں، بچہ کنوں آکھے؟ بچہ، بچہ کنوں آکھے؟ کہن لگے، دس میں تینوں آکھیا اے، علی دا پتہ دس۔ فرمایا، علی نوں چھڈ، ایہہ دس علی نال کم کی اے؟ کہن لگا، نہیں، علی دا پتہ دس۔ فرمایا، جیہڑا کم علی کر لوے گا، اوہ میں نہیں کر لواں گا، دس۔ کہندا، کن نیڑے کر۔ کن نیڑے کیتا تے کہن لگا کہ میرا نام مرحب رستم عرب آں، عرب دے ساریاں پہلواناں توں جت گیا، کسے نے مہنا ماریا، طعنہ ماریا، علی توں جتے تے گل تے تاں۔ تیرے تے میرے لجپال نے فرمایا، جا، جا، علی دے نال نہ لڑیں۔ میرا عقیدہ کہندا، علی پاک کہندے ہون گے، علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر۔ قدیم ہے، سر مقتل پڑا ہوا، اٹھنے کا اب نہیں کہ مارا علی کا۔ نعرہ حیدری، حیدری، حیدری۔ تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر ہے۔ مرحب رستم عرب کہن لگا، علی دا پتہ نہیں دسنا تے نہ دس، ڈرا تے نہ۔ علی دا پتہ نہیں دسنا تے ڈرا تے نہ۔ فرمایا، آکھیا جو علی نال نہیں لڑ سکدا، نہ لڑیں۔ کہن لگا، بعد چ ویکھاں گا۔ رستم عرب آ نا، غصہ چڑھیا، آہندا، علی نوں بعد چ ویکھاں گا۔ ہن علی پاک زمین تے کھڑے تے رستم عرب گھوڑے تے، ہتھ ودھا کے آہندا اے، پہلے میں تینوں نہ پچھاں۔ جدوں مرحب نے ہتھ ودھایا، علی پاک نے ہتھ پکڑیا، زمین تے سٹیا تے سینے تے چڑھ گئے، فرمان لگے، دس ہن علی دے نال لڑنا ای؟ میرا عقیدہ کہندا اے، مرحب رستم عرب کہندا ہووے گا، یہ شکست خاص مجھ کو آج پہلی بار، یہ شکست خاص مجھ مجھ کو آج پہلی بار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدرِ کرار۔ لگ گیا پتہ مجھ کو کہ تو ہی حیدرِ کرار ہے۔ ہتھ چک کے نعرۂ حیدری، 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 نعرۂ حیدر دا۔ واہ، واہ، واہ۔ علی دیاں طاقتاں، صداقتاں، امانتاں، علی دیاں طاقتاں دنیا تے ہن بے مثال، تے علی لجپال نال اشارے مرحب ورگے، ڈگے منہ دے بھار علی دے نعرے وار۔ نعرۂ حیدری۔ ٹائم پورا ہو گیا ہے۔ چلو، آخری گل۔ ہن میں ایہہ گل دسنا۔ سدا مست قلندر۔ علی علی۔ سدا مست قلندر۔ علی علی۔ اکھ دا تارا، دل دا چین۔ علی علی۔ یا حسین، یا حسین۔ اکھ دا تارا، دل دا چین۔ یا حسین، یا حسین۔ ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا۔ نبی محبت کریں گے اس سے، یہ جس کے دل میں حسین۔ ہتھ چک کے نعرۂ حیدری۔ ہن میں دسنا کہ رب دے یار مصطفیٰ جانِ کائنات نوں اپنے ویر علی دے نال پیار کنا۔ اک غزوے دے مقام تے نا جی، حضور پرنور شافع یوم النشور صلی اللہ علیہ وسلم، سارے آکھو صلی اللہ علیہ وسلم۔ آقا چند صحابہ دے نال پہلے تشریف لے آئے، آ کے عصر دی نماز ادا کیتی۔ علی پاک چند جواناں دے نال بعد چ آئے۔ ہن علی دی عصر دی نماز رہندی ہے۔ علی پاک آئے تے حضور نے فرمایا، علی، اج میرا دل کردا ہے کہ میرا سر ہووے تے تیری گود ہووے۔ میرا سر ہووے تے تیری گود ہووے تے میں آرام کراں۔ احباب، حضور علیہ الصلوٰۃ والسلام نے اپنا سر مبارک رکھیا علی پاک دی گود دے وچ تے حضور آرام فرما رہے نیں۔ ادھروں ویکھو، حضور نوں جے علی نال اتنا پیار آ تے علی نوں وی حضور نال کنا پیار آ، اس گل دے وچ۔ ہن علی پاک نے، حضور علیہ السلام نے فرمایا، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، عصر دی نماز جیہڑی اوہ قضا ہو رہی ہے، ٹائم جا رہیا۔ جوں ہی جوں ہی سورج جاندا جا رہیا ہے نا، تے علی پاک دا رنگ زرد ہوندا جا رہیا ہے، پریشانی چہرے تے آئی جا رہی ہے۔ جدوں سورج غروب ہون تے آیا نا، سورج غروب ہویا تے علی پاک دی اکھاں دے وچوں آنسو آئے۔ تیرے تے میرے کریم آقا دے والضحیٰ دے مکھڑے تے جدوں اتھروں آئے، اکھ کھلی تے فرمایا، علی روندا کیوں اے؟ علی روندا کیوں اے؟ عرض کیتی، کملی والیا، اج علی دی نماز قضا ہو رہی ہے۔ میرے تے میرے کریم آقا نے فرمایا، علی، ساریاں چھڈ، دس اج ادا پڑھنی یا قضا پڑھنی؟ علی پاک کہن لگے، سوہنیا، علی دی نماز کدی قضا نہیں ہوئی۔ علی کہوے گا کہ میں ادا پڑھاں گا۔ تیرے تے میرے کریم آقا نے ید اللہ فوق ایدیہم والے گورے گورے ہتھ چائے، ہتھ چائے تے انگلی نوں ہٹایا، انگلی نوں گھما کے سورج ول اشارہ کیتا، سورج واپس آیا۔ تیرے تے میرے آقا نے فرمایا، علی، چل ہن ادا پڑھ لے۔ فرمایا، چل علی، ادا پڑھ لے۔ میں معذرت نال، میں اگے وی جانا وے، تھوڑی جہی محفل ہے، اگر اجازت ہووے تاں۔ اللہ پاک تہاڈا میرا مل بیٹھنا قبول فرمائے۔ خوش نصیب لوگ ہو، خوش نصیب لوگ ہو، رب کعبہ دی قسم، خوش نصیب ہو کہ آل رسول دے قدماں وچ بیٹھے ہو۔ جملہ اگر تسی نکتہ بیان کرنا سمجھ جاؤ تاں آل رسول دے قدماں چ بیٹھے ہو، انہاں دی تعظیم فرض عین ہے۔ کی ہے؟ انہاں دی تعظیم ہے۔ کدی وی خدا نہ خواستہ، معاذ اللہ ثم معاذ اللہ، انہاں دی توہین تو میں کہہ نہیں سکدا، جملے میری زبان تے نہیں آ رہے۔ بے ادبی ہو گئی نا، تے رب دا یار وی ناراض ہو جانا اے تے رب نے وی ناراض ہو جانا اے۔ کوشش کرنی ہمیشہ انہاں نوں کدی کنڈ وی نہ ہوئے۔ اللہ پاک تہاڈا میرا مل بیٹھنا قبول فرمائے اور سادات دا ساڈے سراں تے ہمیشہ سایہ قائم و دائم فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ اللہم صل علی سیدنا، تسی پچھے آمین فرمانا اے۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وبارک وسلم وصل علیہ۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب القرض، وقنا عذاب المرض، وقنا عذاب جهنم، وقنا عذاب پل صراط، وقنا حساب الميزان۔ میرے کریم اللہ، جتنے دوست احباب، میرے بھائی، تیرے یار دی آل دا ذکر کیتا، سب دا ذکر و اذکار کرنا قبول فرما۔ الہ العالمین، ایہہ تیرے نیک بندے نیں، انہاں دا ذکر توں قرآن وچ کیتا اے۔ مولا، انہاں اپنے نیک بندیاں دا صدقہ ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما۔ الہ العالمین، یقیناً سردی اے، بڑی بڑی دور توں وی لوگ آئے ہون گے میری طرح۔ احباب دا مل بیٹھنا، یا اللہ، ان اللہ غیب السماوات والارض، توں زمیناں تے آسماناں دے غیب جانن والا ایں۔ یا اللہ، اپنی آل دا صدقہ، اپنے محبوب دی آل دا صدقہ، تینوں اپنی رب ہون دا واسطہ، سیدہ، طیبہ، طاہرہ، زاہدہ، عابدہ، رافعہ، فاطمۃ الزہرا دی چادر تطہیر دا واسطہ، اللہ سب دے دلاں دے نیک حاجات اور نیک خواہشات نوں پورا فرما۔ الہ العالمین، آل رسول دے ہتھ تیری بارگاہ دے اندر بلند نیں مولا، انہاں ہتھ اٹھیاں دا واسطہ، مولا کریم سانوں ساریاں نوں قبر و حشر دے امتحان دی تیاری کرن دی توفیق عطا فرما۔ کیوں کہیں یہ عطا ہو، وہ عطا ہو، وہ عطا کر دیجیے جس میں ہم سب کے گھر بھر کا بھلا ہو۔ مٹی نہ ہو برباد کفِ مرگ الٰہی، جب خاک اڑے ہماری تو مدینے کی ہوا ہو۔ ایمان پہ دے موت مدینے کی گلی میں، مدفن ہم سب کا محبوب کے قدموں میں بنا دے۔ دیتے ہیں تجھے واسطہ پیارے نبی کا، یا رب ساری امت کو راہِ سنت پہ چلا دے۔ وصلی اللہ تعالیٰ علی رسول خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا آمین۔ اچھا بیٹا، آؤ نا، او چلو سارے اوتھے لنگر کر لو، ٹھیک ہے؟